ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله يتقاكم إن الله عليم خبير يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تبارك وتعالى في القرآن المجيد وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدنا علما اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا صدق اللہ العظیم. ہر قسم دی جائز حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی بابرکت ذات واسطے جو ساڈے ساریاں دا
سچا معبود برحق الہ ہے جو ہمیشہ تو ہے ہمیشہ رہے گا، اگر اس خالق حقیقی دا، اس مالک ارض و سما دا، اس اکیلے داتا گنج بخش غوث دا فضل و دی رحمت شامل حال نہ ہوں دے، یقیناً اج اسی کسے شجر دے سامنے یا حجر دے سامنے سجدہ رید ہوں دے۔ اللہ رب العزت دی کمال شفقت ہے، کمال رحمت ہے، سانو ساریاں نو اپنے اکیلے دے در تے جھکن والا بنایا۔ درود و سلام ساری کائنات دے امام، انبیاء چو سب تو اعلیٰ، مخلوقات چو سب تو اعلیٰ، جس جیسا اللہ مالک نے بنایا ہی نہیں، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی آلہ و اصحابہ وسلم، آپ دی ذات تے، آپ دے اہل بیت تے، اولیاء اعظام تے، اللہ والیاں تے، اور تمام اپنی امت مسلمہ تے اللہ اپنی برکتاں اور رحمتاں دا نزول فرما۔ اور اللہ کریم اپنے پیارے محبوب علیہ السلام انہاں دی لہد مبارک تے کروڑاں کھرباں پانی دے قطرات نالو زیادہ، ریت دے ذرات نالو زیادہ، اور اپنی تمام مخلوقات دی تعداد نالو زیادہ اپنی برکتاں اور رحمتاں نازل فرما۔ حضرات و سامعین، انسان اگر انہوں اپنی جان دا خطرہ ہوئے، وہ اپنی حفاظت واسطے، اپنے بچاؤ واسطے، اپنی جان، اپنے مال، اپنی اولاد، اپنے کنبے قبیلے دی حفاظت واسطے اپنے کل اسلحہ رکھدا ہے۔ کیوں؟ کیونکہ ضرورت جدو آئے اے حفاظت دی چیز میری حفاظت کرے گی۔ اگر دیکھیا جائے کائنات کے اندر جتنیاں بھی جنگاں ہوئیاں نے، مسلمانہ دی تعداد دشمنہ دے مقابلے دے اندر بہت ہی تھوڑی رہی ہے۔ مسلمان افرادی لحاظ دے نال بھی تھوڑے، مالی لحاظ دے نال بھی اپوزیشن نہیں، پھر دے نال نال اسلحہ دی بھی اتنی کوئی کھپت نہیں سی، لیکن اس کے باوجود اپنے تو 10 گنا زیادہ طاقتور ترین فوج دا بھی مسلمانہ نے مقابلہ کر کے تاریخ رقم کیتی ہے۔ مسلمانہ دے کول کی سی؟ مسلمان کدی بھی نہ تے وسلے تے بھروسہ رکھدا ہے، نہ افرادی قوت اتے مسلمان نو کوئی اتنا بھروسہ ہوندا ہے۔ مسلمان دا بھروسہ او صرف اور صرف لا الہ الا اللہ محمد الرسول اللہ دی بنیاد تے ہوندا ہے۔ بندہ مومن او دا سب تو بہترین اگر کوئی ہتھیار ہے، سب تو بہترین اگر او دے کول کوئی چیز ہے تے او دعا ہے۔ کیونکہ بعض اوقات انسان دے کول جو اسلحہ ہوندا ہے، اسلحہ دھوکھا دے سکدا ہے، افرادی قوت دھوکھا دے سکدے نے، لیکن دعا ایسا عمل ہے، دعا ایسی پاور ہے، انسان جدوں بھی اپنے رب دے کولو کردا ہے، اللہ رب العزت کدی بھی انسان نو نامراد کر دے نہیں۔ انسان سوچدا ہے، شیطان ذہن اندر بات ڈالدا ہے کہ ویکھ تو نمازاں بھی ادا کرنا ہے، تو ذکر و اذکار بھی کرنا ہے، تو تے قرآن دیاں تلاوتاں بھی کرنا ہے، تو تے کوئی برے کام بھی نہیں کردا، لیکن اللہ رب العزت تیری سندا نہیں۔ تو نمازاں چھڈ دے، ذکر و اذکار چھڈ دے۔ شیطان اس طرح انسان دے ذہن اندر
اپنی اس مہم دا آغاز کردا ہے، لیکن نبی صلی اللہ علیہ وسلم دا مبارک ارشاد ہے، آپ نے فرمایا کہ جدو بندہ مومن مسلمان اللہ رب العزت دے کولو دعا کردے نے، انسان نو دے 3 انعام ملدے نے۔ کتنے انعام جی؟ 3 انعام۔ بندہ جو منگدا پیا پہلے نمبر تے اللہ رب العزت نے فوراً اس بندے نو عطا کر دیتا۔ دعا دی پہلی صورت، انسان دعا کردا ہے اللہ اولاد دے دے، مال دے دے، گھر بار دے دے، تندرستی دے دے۔ میں اردو نہ کہن دیا، میں نہیں اپنے بندہ اللہ دے کولو دعا کرتا ہے لیکن وہ دی مراد پوری نہیں ہو رہی۔ یہ دعا دی دوسری قسم ہے، اللہ رب العزت کی کردے نے اس بندے دی اس دعا نو آخرت واسطے ذخیرہ کر لیندے نے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ انسان جدوں قیامت والے دن نامہ اعمال دیکھے گا، اگر کوئی جنت چ جان واسطے کوئی رکاوٹ بنے گی، کوئی نیکیاں چاہیدیاں ہون گیاں، اللہ رب العزت دی دنیا دی جڑیاں دعاواں پوریاں نہیں نہ ہوئیاں، اللہ رب العزت انہاں نو نیکیاں بنا کے انہاں دعاواں دی برکت دے نال جنت چ داخلہ نصیب کر دیں گے۔ دعا دی تیسری قسم، انسان اللہ دے کولو دعا کردا ہے اللہ مینوں رزق چاہیدا ہے، رزق نہیں ملدا، لیکن وہ دعا کثرت دے نال کرن دی وجہ تو اللہ رب العزت دے آن والی زندگی دیاں مصیبتاں پریشانیاں نو اپنی رحمت دے نال دور کر دیندے نے۔ دعا بندہ مومن جدو منگدا ہے اللہ رب العزت کدی بھی اپنے بندے نو خالی ہاتھ لٹاندے نہیں۔ تے دعا کدو منگنی ہے؟ اللہ رب العزت اپنے بندیاں نال مخاطب ہو کے کہندے نے، مالک کائنات نے فرمایا وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جَهَنَّمَ دَاخِرِينَ۔ مالک کائنات نے 20ویں پارے دے شروع دے اندر بڑے پیارے تے محبت دے انداز دے نال تیری تے میری دل جوئی کردے ہوئے فرمایا امن یجیب المضطر اذا دعا وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ قَلِيلًا مَّا تَذَكَّرُونَ۔ ترجمہ سنیا جی کتنے محبت بھرے الفاظ نے۔ مالک کائنات نے فرمایا اللہ سوال کردے پے نے، سوالیہ انداز دے نال پورے دا پورا 20ویں پارے دا پہلا رکوع ہے۔ فرمایا امن یجیب المضطر، اے پیارے نبی اے مینوں جھٹلان والے میرے شریک بنان والیاں نو پوچھو تے صحیح، امن یجیب المضطر اذا دعا، کیڑا مضطر کیڑا پریشان جدو پریشانی دے عالم دے اندر اپنے رب نو پکاردا ہے، کون ہے بندے دی او پریشانی نو دور کردا ہے۔ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ، او کیڑی ذات ہے جڑی دنیا تے تانوں زمیناں دا مالک بناندی ہے۔ اگے مالک کائنات نے آپ ہی جواب دیندے آیا فرمایا الہ مع اللہ، کیا اللہ تو علاوہ کوئی اس طرح دے کام کر سکتا ہے؟ کیا کوئی اللہ تو علاوہ کوئی ایسی ذات ہے کہ بندہ پریشان ہوئے تے پریشانیوں دی دور ہو جائے؟ اسی وجہ تو تے مالک کائنات نے فرمایا کون ہے
جو بے سہارا دیوں سہارا عطا کردا ہے کیڑی ذات ہے بندہ بیمار ہوئے تندرستی مل جاندی ہے اللہ دی قسم بات یاد آ گئی دنیا دا ارب پتی انسان ہے ارب پتی دنیا دی ہر دولت موجود ہے دنیا دی ہر نعمت موجود ہے کون ہے اللہ کہندے نے کیڑی ذات ہے جیڑی تینوں تندرستی عطا کر دی ہے اے دنیا دا ارب پتی انسان ہے تے انہوں نہ رات نو نیند ہی نہیں آندی اکھاں بند ہی نہیں ہوندیاں اکھاں ہی نہیں بند ہوندیاں اکھاں کھلیاں ہی رہندیاں نے اے کہندا دنیا دی ہر چیز لے لیو دنیا دا مال لے لو مینوں اے سکون مل جائے لیکن اللہ رب العزت پوچھ دینے کون ہے جو بے سہارا نو سہارا دیندا ہے وہ کیڑی ذات ہے جڑی مجبوری دی عالم دے اندر بندے دی مدد کر دینے بندہ سمجھدا ہے میرے کو مال آ گیا میرے کو دولت آ گئی ہے میں تے کوٹھیاں دا مربیاں دا مالک بن گیا وا میرے کو عیش و عشرت واسطے بڑا پیسہ تے بڑی دولت جمع ہو گئی ہے مینوں تے کوئی دنیا دی ضرورت دی چیز دی ضرورت ہی کوئی نہیں لیکن اللہ دی کرنی اس طرح ہوئی جدوں حالات بدلنا شروع ہو گئے اس انسان نو اپنے مال تے بڑا یقین ہے انہوں اپنی دولت تے بڑا یقین ہے انہوں اپنے دوست سجنا بیلیاں تے بڑا یقین ہے لیکن جدوں حالات بدلے مال بھی چلا گیا دولت بھی چلی گئی گھر بار بھی چلا گیا جنہ دوستاں تے ناس سی دوست بھی چلے گئے حتیٰ کہ انسان جڑا عیش و عشرت دی زندگی بسر کردا سی ایدے تیار بیلی بھی دا سہارا چھڑ کے چلے گئے اے بندہ پریشان ہے پریشانی دے عالم دے اندر اے اپنے رب نو پکاردا ہے تے ہاتھ اندر سوٹا آ گیا زندگی دیاں بہاراں گزردیاں گئیاں گزردیاں جدوں مسجد دی دہلیز تے آیا ہے وضو کردا ہے وضو کر کے نہ دی زبان دا ساتھ دے رہی ہے نہ دی جسم دی دا ساتھ دے رہے نے جسم تے کپ کپی تاری ہے ہاتھ بن کے اپنے رب دے سامنے کھڑا ہو جاندا ہے تے کی کہندا ہے کہندا اللہ مال بھی چلا گیا اپنی جوانی تے بڑا ناسی اللہ جوانی بھی چلی گئی اللہ ہن تے بیوی بچیاں نے بھی ساتھ چھڑ دیتا ہے اللہ میرا کون ہے آسمان تو آواز آندی ہے رب کریم نے فرمایا اے میرے بندے تیرے آن چ دیر ہو سکدی ہے رب دے معاف کرن چ دیر ہو سکدی اللہ دے معاف کرن چ دیر ہو سکدی نہیں تے مالک کائنات نے فرمایا بندہ کہندا اللہ میں کلا واں فرمایا تو کلا نہیں تو اپنے رب نو پکاریا ہے ونحن اقرب الیہ من حبل الورید اللہ تو کتھے آ اللہ نے فرمایا میرے بندے پوچھتے نے رب کتھے آ تے میرے بندیاں نو کہہ دو وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ اے میرے بندے تیری شارگونی تیرے نزدیک نہیں جنہ تیرا رب تیرے نیڑے کدی آتے صحیح اسی تے کدی رب دے کول آئے نہیں کدی اپنے رب نو منان دی کوشش ہی نہیں کیتی تے ایک بندے نے نا بڑی پیارے محبت برے انداز نال کہندا یاری دلوں رب نال او یاری دلوں رب نال جوڑ بندیاں او یاری دلوں رب نال جوڑ بندیاں ذکر پروردگار دا نہ چھوڑ بندیاں او ذکر پروردگار دا نہ چھوڑ بندیاں تو کدی او دے در اتے آیا ہی نہیں پریشانی بندہ کہندا میں پریشان ٹینشن سکون نہیں او یار جی تو سکون لبنا تو کدی اتھے آتے صحیح پریشانی دے عالم اندر آ وضو کر مسجد چ بہ اپنے رب نو سجدے چ منا رو کے اپنے رب دے نال گلاں کر تے ویکھی میرا رب تینوں سکون دیندا ہے کہ نہیں دیندا اس تو بڑی پیاری بات کہن والے نے کہی ہے او کہندا تو کدی او دے در تے آیا ہی نہیں پیار تے محبت نال بلایا ہی نہیں اوے اونے بخش دیتے پنگی تے چور بندیاں یاری دلو رب نال جوڑ بندیاں اس تو تے اللہ رب العزت نے قرآن مجید اندر فرمایا وقالا ربکم ادعونی استجب
استجیب لکم، اللہ جی اے تے کیا ہے میرے کولو منگو۔ اللہ کس طرح منگنا ہے؟ آ ویکھتے صحیح رب دا نبی ہے تے ساری کائنات دا باپ ہے، اللہ دی ایک نافرمانی ہو گئی، اللہ نے فرمایا اے والا تقربا ہادیہ الشجرہ، اے آدم اس درخت دے قریب جانا، درخت دے قریب نہیں جانا۔ شیطان آیا، مفسرین نے تفاسیر اندر لکھیا ہے، میں باقاعدہ خود بائبل اندر بھی پڑھیا ہے، مطالعے دے طور سے میں ایک دفعہ اپنے شاگرد کو بائبل منگوائی، وہ دے اندر بھی ابتدائی صفحات اندر تقریباً سیم ایک جیسیاں باتاں لکھیاں نے۔ شیطان آیا، سب دے منہ اندر داخل ہو کے جنت اندر داخل ہویا، وقاسمہما، ماں جی حوا تے ابا جی آدم دے قریب آ کے کہندا ہے رب کعبہ دی قسمے اس درخت دا پھل کھاؤ گے ہمیشہ واسطے جنتی بن جاؤ گے۔ بہرحال درخت دا پھل کھادا، اللہ رب العزت نے زمین تے اتاریا، اے نہیں کہ آدم تے حوا دوویں اکو جگہ تے اترے۔ سنیا جے حضرت آدم سری لنکا دی آدم چوٹی جیڑی ہے ادو اوپر اترے نے، تے ماں جی حوا سعودی عرب دے شہر جدہ دے اندر اللہ رب العزت نے اتاریا۔ دوویں دو ہی اس روئے زمین تے انسان نے اپنی غلطی دا احساس ہویا۔ تو بھی کدی غلطی دا احساس اپنے ذہن اندر پیدا کر کے اللہ دے کول اس طرح دعا کریا کر۔ تے مالک کائنات نے فرمایا میرے آدم نے میرے کولو دعا کی تھی، لوگ کہندے نے آدم علیہ السلام نے فلاں نبی دا وسیلہ دیتا، بالکل غلط بات ہے۔ اللہ رب العزت نے قرآن مجید اندر فرمایا ہے، فرمایا جدو آدم تے حوا دے کولوں غلطی ہو گئی، کوتاہی ہو گئی، انہوں نے اپنے رب نو پکاریا، کس طرح پکاریا؟ فرمایا ربنا ظلمنا، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الظَّالِمِينَ۔ آدم علیہ السلام کہندے پینے اللہ اپنی جان تے ظلم ہو گیا، ساڈی اس پریشانی نو دور کر دے۔ میں کہنا وا اگر کسے گھر اندر پریشانی ہے، اگر کوئی دوویں میاں بیوی آپس اندر جھگڑا کردے رہندے نے، جھگڑا ہوندا ہے، گھر دے اندر بے سکونی ہے، یا اگر کسے دی بیٹی اپنے گھر دے اندر بڑی پریشان ہے، اللہ دی قسم اس آدم علیہ السلام دی دعا دا ورد کرنا شروع کر دیو تے کی کہنا ہے؟ اے پڑھنا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الظَّالِمِينَ۔ حضرت آدم علیہ السلام نے جدو یہ دعا پڑھنی شروع کی تھی نا، اللہ نے آدم علیہ السلام تے حوا علیہ السلام نو ملا دیتا۔ دو میاں بیوی اگر ناراض نے، اللہ دی قسم اٹھا کے کہنا ماں اے قرآن دی آیت بھی ہے، آدم نبی دا وظیفہ بھی ہے، اگر تو پریشان ہے، تینوں اپنی جان تے ظلم کر بیٹھا ہے، کوئی زیادتی ہو گئی ہے، اے دعا تو پڑھنی شروع کر دے، اللہ معاف بھی نہیں کرے گا بلکہ میرا رب رزق دنال بھی مالا مال کر دے۔ کرتے صحیح دیکھے کہ دوسرے نبی نے تے نبیاں دا باپ نبی ہے، نبی بھی نے تے اللہ دے بڑے برگزیدہ نبی نے، اللہ دے کولو دعا کر دے نے بیٹا گم ہو گیا، بیٹا گم ہو گیا، تے کی کہندے نے انما اشکو بسی وحزنی الاللہ۔ مینوں ایتھے حدیث یاد آ گئی، ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے میں اللہ دے نبی علیہ السلام دے قریب ایک بڈڑی جی مائی تقریباً 60 یا 55 سال دی عمر ہے، تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے نا قریب آ کے تے رون لگ پیاں۔ صحیح بخاری دی حدیث ہے، بڑا رو رہی ہے، تے نبی صلی اللہ علیہ وسلم نے پوچھیا اے خولا کی ماجرا ہے، کیوں پریشان ہے، کیوں رو رہی ہیں؟
تے ماں جی خولا دے کولو الفاظ ادا نہیں ہو رہے، ایک کی گل کر دی بئی ہے، اللہ دے نبی جی مینوں دسو تے صحیح اس عمر دے اندر میں کتھے جاواں، کون ہے جو میرے نال ہن شادی کرے گا؟ میرے نبی نے فرمایا خولا ہویا کی ہے؟ خولا کہندیاں نے اللہ دے نبی جی میرے خامد نے سالبہ نے مینوں اس طرح دے الفاظ کہہ دیتے نے، اے عرب دے اندر مشہور سی، عرب دے اندر نا اگر کوئی اپنی بیوی نو الفاظ کہہ دیندا کہ میری بیوی تو میرے واسطے اس طرح ہے کہ جس طرح میری ماں یا میری بیٹی یا میری بہن ہے، حرمت والے رشتے اس طرح دے لفظ کہے تو دے اندر جدائی ڈال دیتی جاندی سی۔ ہن خولا کہہ رہی اللہ دے نبی جی میرے مسئلے دا حل کڈو، میں کتے جاواں؟ میں ساری زندگی سالبہ دی خدمت کردی رہی ہاں، میں ساری زندگی او دے بچیاں نو پال دی رہی ہاں، ہن میرے نال سالبہ نے اس طرح دے الفاظ کہے نے، میں کتے جاواں؟ نبی صلی اللہ علیہ وسلم دے کولے پہلا واقعہ آیا ہے، آپ نے فرمایا اے خولا مینوں اس مسئلے دا پتہ کوئی نہیں، مینوں اس مسئلے دا پتہ، میں تینوں کی جواب دواں؟ مینوں اس مسئلے دا نہیں علم۔ نبی علیہ الصلوۃ والسلام نے بات کی تھی ہے، ہن خولا کی کہتی پئی ہے، خولا اللہ دے نبی دے کولوں اٹھ کے تے اپنے آسمان دی طرف اپنے رب دی طرف منہ کر کے کہندی ہے اللہ میں تیرے اگے شکایت لگانی ہاں، میرے خامد نے میرے نال کس طرح دا سلوک کر دیتا ہے۔ اللہ رب العزت نے الفاظ سنے نے، مالک کائنات نے آسمان تو دوئی ماں خولا دی دعا سنے تے جبرائیل امین اتر آئے، جبرائیل امین آئے، نبی صلی اللہ علیہ وسلم تے وحی دی کیفیت آنا شروع ہو گئی۔ آپ دے اتے جدو وحی آیا کر دی، آپ دا چہرہ پسینے دے نال شرابور ہو جایا کردا، یا نبی صلی اللہ علیہ وسلم آپ دے اتے اتنا بوجھ آ جاندا، آپ دا چہرہ مبارک آپ دے گھٹنیاں دے نال لگ جاندا۔ ماں جی ایسا دیکھتیاں پئیاں نے، فرمایا خولا کیا تو قسمت والی ہے، رب کعبہ دی قسم ہے، میں قریب ہو کے تیری بات سنن دی کوشش کی تھی، مینوں تیری بات دی سمجھ نہیں لگی، قربان جائیے عرشاں والے نے آسماناں دے اوتے بیٹھ کے تیری آواز سن لئی۔ جدو بندہ اپنے رب نو پکارے پھر رب سنتا ہے، تے اللہ نے پھر کی فرمایا؟ مالک کائنات نے فرمایا قد سمیع اللہ قد سمیع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ۔ اللہ رب العزت نے اس بی بی دی شکایت سن لئیے، اللہ نے اس بی بی دا مسئلہ سن لیا ہے۔ مالک کائنات نے فرمایا اے میرے نبی اس بی بی نو اس بات دا اعلان کر دیو، اپنے خاوند نو یہ بات کہہ دیو، یہاں تے 10 مسکیناں نو کھانا کھلائے گا، یہاں تے 10 مسکیناں دا کپڑے دا بندوبست کرے گا، یہاں 3 دناں دے روزے رکھے گا۔ اے 3 سزاواں نے میرے بھائی، جدو بندہ اپنے رب نو پکاردا ہے اللہ دی قسم میرا رب اپنے بندے دی بات نو ضرور سندے نے۔ اے تے بندے نے اللہ دا پیغمبر ہے، بارش دے موسم واسطے بارش نہیں ہو رہی، زمین بنجر ہوندی پئی ہے، بارش دی ضرورت ہے، لوگاں نو نال لے کے رب دا پیغمبر میدان دے اندر جاندے پے نے، جاندیاں رستے اندر انہاں نے کی دیکھیا چونٹیاں دی بیلے، چونٹیاں ایک چونٹی اپنے گھروں نکل کے آسمان دی طرف منہ کر کے کی کہندی ہے اللہ سی تیری مخلوق ہاں، سانو بھی پانی دی ضرورت ہے، سانو بھی پانی دی ضرورت ہے، اپنی رحمت دے نال سانو بارش چاہیے۔ نبی سلیمان پیغمبر سلیمان علیہ السلام نے جدو دیکھیا نا تے رستے چ کہندے نے اپنے لشکر نو کہندے نے جی آؤ واپس چلیے۔ لشکر والے آپ دے جڑے منن والے نے وہ کہندے نے اللہ دے نبی بارش دی دعا کرن تو بغیر ہی واپس چلے ہو؟ فرمایا ہاں، اللہ رب العزت نے اپنی ایک چونٹی دی دعا نو قبول کر کے بارش دا بندوبست کر دیتا ہے۔ تے چونٹی دے الفاظ سنیا جے، چونٹی کی کہندی ہے؟ مالک کائنات نے فرمایا حتی
اذا اتوا علی واد النمل قالت یا ایھا النبل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنود۔ مالک کائنات نے فرمایا میرے نبی سلیمان پیغمبر نے جدو دیکھیا ایک چونٹی اپنے قبیلے والے نوں آواز دے کے کہندی ہے اے قبیلے والےو اپنے اپنے گھراں دے اندر چھپ جاؤ۔ سورۃ نمل 19واں پارہ ہے۔ مالک کائنات نے فرمایا چونٹی کہندی ہے قبیلے والےو اپنے اپنے گھراں دے اندر داخل ہو جاؤ۔ کیوں؟ انہاں کہا اے نہ سلیمان پیغمبر دا لشکر آن ڈیا ہے تے پیراں تھلے آ جاؤ تے سلیمان پیغمبر نوں پتہ ہی نہ ہوئے۔ جدو حضرت سلیمان نبی نے الفاظ سنے، الفاظ سن لے، آپ دے کناں اندر چونٹی دی آواز پئی فتبسم ضاحکا من قولھا، رب دے نبی دے چہرے تے مسکراہٹ آ گئی۔ فرمایا چونٹی تو کہنی ہے سلیمان پیغمبر نو پتہ ہی نہیں چلنا۔ سلیمان دے رب نے سلیمان نو سب کچھ سنا بھی دیتا ہے تے دکھا بھی دیتا ہے۔ تے حضرت سلیمان پیغمبر نے جدو یہ موجدہ دیکھیا رب دی نعمت دیکھی تے فوراً اپنے رب نو کہندے نے ربی اوزینی ان اشکرا نعمتک اللتی انعمت علی وعلی والدی۔ اللہ سلیمان پیغمبر دا ایدے اندر کوئی کمال ہے؟ ایدے اندر سلیمان پیغمبر دا کوئی کمال ہے؟ نہیں۔ اے اللہ اے تے تیرا ہی کرم ہے، ورنہ میں کس چیز دی آواز سن سکنا وام۔ نبی علیہ الصلوۃ والسلام آپ دے اتے جدو بھی پریشانی آئی آپ ایک دعا پڑھیا کر دے۔ ماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ فرمایا اے فاطمہ جدو تو پریشان ہوئے تو الفاظ کیوں نہیں پڑھتی؟ یا حی یا قیوم، یا حی یا قیوم، اے زندہ، اے ہمیشہ تو زندہ، اے ہمیشہ تو رہن والی اکیلی تے تنہا ذات، برحمتی کا نستغیث۔ اللہ میں تیری رحمت دا سوال کرنا وا میری پریشانی نو دور کر دے۔ اسی دعا کر دے ہی نہیں، پریشانی آئے نا ساڈا سب تو بڑا مسئلہ یہ ہے کوئی بھی پریشانی آئے نا اسی سب تو پہلا رب دی مخلوق دے سامنے سوال کرنے ہیں او یار مینوں یہ پریشانی آئی میں کی کرا، او یار میں بڑا دکھی ہاں، یار میں بڑا پریشان ہاں، بڑے عرصے تو ہے بیماری دی مرض دی دوائی کھا رہا ہاں، کدی یہ ہوئی باتاں اپنے رب دے نال کر، تینوں پریشانی آئے کسے رب دی مخلوق دے نال نہ گل کر، آ جا اپنے رب دے سامنے بہ جا، اپنے رب نو کہہ میں تے اے بھی کہاں گا اگر تینوں دعائی بھی ہے دعائی اپنے سامنے رکھ لے، اللہ پیرا ڈول دی گولی ہے، فلانی گولی ہے، فلانی گولی ہے، اللہ میں لے کے تیرے سامنے آیا میں اس دعائی اندر شفا ڈال دے۔ رب کعبہ دی قسمیں انہاں دعائی کھان اندر شفا نہیں ملے گی جنہ تینوں رب نو پکار اندر شفا ملے گی۔ ساڈا مسئلہ یہ ہے اسی پہلے رب دی مخلوق اگے سوال کرنے ہاں، انبیاء پریشان ہوندے رب نو پکاریا کردے سن۔ آ دیکھ رب دا نبی بیٹیاں نے دھوکھا دے دیتا، ابا جی بھائی نو بیڑیا کھا گیا ہے، ایک غم گیا، نبی دا دوسرا بیٹا بنیامین بھی چلے گئے، تے رب دا نبی اکھاں چ آنسو نے اس قدر روئے، میرے رب نے فرمایا یعقوب نبی دی اکھاں دی بنائی چلی گئی بیٹے دی محبت دے اندر، لیکن کوئی گلہ نہیں، کوئی شکوہ نہیں، رب دا گلہ نہیں کیتا۔ اللہ رب دا نبی ہاں، ایوب نبی نو دیکھ لو 18 سال بیمار رہے، تھوڑا عرصہ نہیں 18 سال آزمائش کس طرح آئی، شیطان نے فرمایا اللہ میں وینا وا تیرے میں بندے نو آزمانا، میرے رب نے فرمایا جا آزما لے۔ شیطان نے پھونک ماری، قرآن دے الفاظ نے ایوب نبی دے جسم اندر بیماری آ گئی، ایوب نبی دے کول آئے، شیطان آیا ایوب تیری فصل جل گئی ہے، زمیندار تے بڑے ہی جگیردار نبی نے، فصل جل گئی۔ حضرت ایوب نبی نے فرمایا جو میرا رب چاہتا وہی بہتر ہوندا ہے۔ بیٹے چلے گئے، بیویاں چلیاں گئیاں، حتیٰ کہ 18 سال رب دا نبی بیمار رہا، رب دا گلہ کیتا
تو تے میں اگر ایک دن بیمار ہو جائے نا تے گلے شکوی زبان تو نہیں مکدے. میں یار میں نمازاں بھی پڑھنا وا تے میں پھر بھی بیماری جان نہیں چھٹ دی. او فلاں فلاں بے نمازی بھی ہے، نماز بھی نہیں پڑھتا، وہ دے ڈنگر بھی چنگے پلے نے، وہ دی فصل بھی بڑی اچھی ہے. نا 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 میرے بھائی، رب دے نبی ایوب نبی نے کی کیتا؟ حضرت ایوب نبی 18 سال تو بعد بیمار ہونا شروع ہو گئے. 18 سال بیمار رہنے تے جدوں لوگاں دیاں باتاں سنیاں، ایک کہن والا کہندا ایوب دے تے رب نے بھی ایوب دا ساتھ چھڑ دیتا ہے. رب دے نبی نے جدوں بات سنی اپنے رب نو پکاریا، کی فرمایا ربی انی مسنی الشیطان بنصب و عذاب. اللہ منو بیماری نے چھویا ہے. مالک کائنات نے فرمایا اے میرے نبی تو منو پکارے آئے، آزمائش دے اندر پکارے آئے، میں تینوں 18 سال تکلیف اندر رکھیا لیکن تو اس حال اندر بھی شکر کرتا رہا. میں رب تینوں ہر چیز دگنی چگنی عطا کر دواں گا. آتے سے اگے چلیے. ایک دوسرے نبی رب دا نبی اللہ دے کولوں نہیں پوچھے، اپنی بسی نو چھڑ کے جا رہے نے. کہن لگے اے قوم والے ہو تواڈے اوتے فلاں فلاں دن عذاب آ جانا ہے. آپ رب دے کولوں نہیں پوچھیا، بسی چھڑ کے چلے گئے. رب دا نبی یونس نبی ہے، اللہ دی کرنی اس طرح ہوئی، میں صرف اشارتاً بات کرنی ہے. اللہ دا نبی ہے، کشتی اندر بیٹھے نے، سمندر دے اندر چلے گئے. جدو سمندر دے اندر مچھلی دے پیٹ اندر چلے گئے. ہن دو طرح دے اندھیرے نے، ایک پانی دا اندھیرا، ایک مچھلی دے پیٹ دا اندھیرا. ہن رب دے نبی نے جدو اپنی کتائی اپنی اس غلطی دا احساس ہویا نا تے اللہ دے نبی نے اس جگہ تے نبی آدم نو پکاریا. اللہ دے نبی دا وسیلہ دیتا، کسے نبی دا وسیلہ نہیں دیتا بلکہ ڈائریکٹ اپنے رب نو پکاریا. لوگ کہندے نے کہ جی فلاں ہستی نے، فلاں قبر والے نے، انہاں دا وسیلہ نیک لوگاں دا وسیلہ ڈالاں گے پھر ہی دعا قبول ہوئے گی. میرے بھائی نہیں، اللہ دی قسم اٹھا کے کہنا وا قرآن مجید اندر جتنے بھی نبیاں دا تذکرہ ہے، ہر نبی دی دعا تینوں ملے گی. ہر نبی نے اپنے رب نو جدوں بھی پکاریا کیڑے لفظ دے نال پکاریا، تو بھی اپنے رب نو ایسے لفظ دے نال پکاریا کر. کیڑے لفظ نے؟ کیا کر ربنا ربنا. ہر نبی نے دعا کیتی ہے تے مالک کائنات نے فرمایا میرے نبی یونس نے دعا کیتی تے کی کیا؟ فرمایا لا الہ. یونس نبی دی دعا میرے نبی نے فرمایا، حدیث یاد آ گئی، آپ نے فرمایا بندہ پریشان ہوئے اپنے رب دے کولو ایک کلمے کہہ کہ جو بھی رب دے کولو منگے گا اللہ رب العزت فوراً اس بندے نو عطا کر دے گے. اے دعائے یونس قرآن دی آیت ہے. یہ کیڑے بالکل چھوٹے جے لفظ ہے. مالک کائنات نے فرمایا میرے نبی نے پکاریا کی کہ فرمایا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اللہ جی پھر کی ہویا؟ فرمایا میرا نبی یونس اگر منو نہ پکاردا، اے لفظ ادا نہ کردا، اللہ جی پھر کی ہونا سی؟ فرمایا لا لبث فی بطنہ. قرآن دے الفاظ نے 23واں پارہ ہے. فرمایا لا لبث فی بطنہ الی یوم یبعثون. قیامت دا دن ہونا سی. کسے نے مٹی دے اندروں نکلنا سی، کسے نے زمین دے کیڑے حصے چوں نکلنا سی. اگر میرا نبی یونس منو یہ لفظ انہاں لفظاں دے نال منو یاد نہ کردا، میرے کولو دعا نہ کردا، فرمایا قیامت دا دن ہونا سی، لوگاں نے قبراں چوں نکلنا سی، میرے نبی یونس نے مچھلی دے پیٹ چوں نکلنا سی. قرآن دے لفظ نے فرمایا لا لبث فی بطنہ. قیامت تک میرا نبی یونس مچھلی دے پیٹ اندر رہندا. اللہ دی قسم کیا تیری پریشانی نبی یونس تو زیادہ ہے؟ مچھلی دے پیٹ دا اندھیرا، سمندر دیاں تہواں دا اندھیرا. اگر تو یہ لفظ ادا کریں گا اپنی زندگی دا معمول بنا لے. پریشان ہے، پریشانی زندگی دا حصہ ہے، پریشانی آنی ہی آنی ہے. مومن نو آزمایا جائے گا لیکن مومن دی زبان تے لفظ نے لا الہ الا انت
सुबहानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। अल्लाह दी कसमें, अल्लाह तेरी परेशानी अगर दूर ना भी ना करेगा, लेकिन अल्लाह तेनू ज़हनी तौर ते सुकून अता करता है। ये करते सही, मांगते सही, अल्लाह दुआ जरूर सुनते ने। मत समझिया जे सऊदी अरब का वाकया, गालबन कसीम शहर है, सऊदी अरब का कसीम शहर, एक डॉक्टर बड़ा ही अपने मुआलज के अंदर माहर तरीन डॉक्टर है, आर्थोपेडिक है, हड्डियां का भी बड़ा माहर डॉक्टर है। इस डॉक्टर का नाम डॉक्टर अहमद है। ये जद्दे की तरफ जा रहा है, जो सऊदी अरब का मेन शहर जद्दा है। जद्दे अंदर ही बड़ी बड़ी मीटिंग है, इंटरनेशनल लोग आ रहे ने। डॉक्टर अहमद साहब ने उत्थे तकरीर करनी है, लेक्चर देना है, बात सुनने वाली है। डॉक्टर अहमद फ्लाइट पकड़ते ने, एयरपोर्ट ते गए, पता चले जी फ्लाइट जी 2 घंटे लेट है, मैं जल्दी पहुंचना है, तुसी इस तरह करो जी, तुसी टैक्सी ते चले जाओ। डॉक्टर साहब टैक्सी ते बैठे, अल्लाह दी करनी इस तरह हुई, सच्चा वाकया है। डॉक्टर अब्दुल मालिक मुजाहिद अपनी किताब अंदर लिख देने, बड़ा ही ये डॉक्टर साहब बड़े परेशान ने। डॉक्टर अहमद इन्हां दा नाम है। जद्दे अंदरों इन्हां ने टैक्सी पकड़ी है, टैक्सी ते बैठे ने। अल्लाह दी करनी इस तरह हुई, रात का वक्त है, मौसम खराब है, अल्लाह दी करनी इस तरह ही टैक्सी भी रस्ते अंदर खराब हो गई। डॉक्टर साहब ने रात का वक्त स्टे करने वास्ते एक घर दे दरवाजे ते दस्तक दी है। दरवाजा खुले, एक अम्मा जी बाहर आईया, माँ जी मैं रात गुजारनी है, मैं मुसाफर हाँ। अच्छा बेटा आजा, लोग साडे तरह नहीं, इत्थे साडा जानने वाला मेहमान आ जाए ना, तो साडे चेहरे ते ना 12-13 वज जाते हैं। असी मेहमान नूं ना मनु समझन लग पे ने, लै भी आ गए जी अज फिर। लेकिन नहीं, अल्लाह दी कसमें सहाबा दे कोल अगर कोई बंदा अनजान भी आके कहता ना कि यार मैं तेरे घर मेहमान रहना, अल्लाह दी कसमें कदी 3 दिन तक सहाबी उन्होंने पूछया तक नहीं कि तू कित्थों आया तो किधर आया। डॉक्टर अहमद ने दरवाजे ते दस्तक दी, अंदर गए। मां जी बूढ़ी औरत है, इहदे करीब एक छोटा जा बच्चा लेटे आए। वेखिया जे रब दुआवां किस तरह सुनदे ने। छोटा जिहा बच्चा लेटिया, बच्चे नूं हड्डियां दा मसला है। ये डॉक्टर साहब पुछदे ने, मां जी ये बच्चा कौन है, इस बच्चे नूं की मसला है। ऐ बेटे मेरे, इस बच्चे नूं मेरा पोता है, इनू बड़े अरसे तो हड्डियां दा मसला है। मैनू किसी ने कहा इस बच्चे दा इलाज अगर कोई कर सकता है तो डॉक्टर अहमद ही कर सकते ने। इहदा इलाज कोई करेगा तो जिहड़ा डॉक्टर अहमद है ना, उस अलावा इहदा कोई इलाज नहीं कर सकता। अच्छा मां जी किदों दी दुआ करन रहे जे? मां कहती है, ऐ मेरे बेटे मैं जिंदगी दी जो भी दुआ की है अल्लाह ने मेरी हर दुआ पूरी की है, लेकिन मेरी यह दुआ एक दुआ पता नहीं कबूल क्यों नहीं हो रही। मेरे इस बच्चे को डॉक्टर अहमद की जरूरत है, मेरे को इतने पैसे नहीं, ना मैं सफर ही कर सकनी हाँ, ना मैं अपने बच्चे को उतों तक लैके जा सकनी हाँ। अल्लाह की कसमें मैं बड़े अरसे तो अपने इस बच्चे की शिफा वास्ते दुआ कर अल्लाह पता नहीं वो डॉक्टर अहमद किथे आ ते मेरा बच्चा पता नहीं इसे हालत अंदर ही फौत ना हो जाए। डॉक्टर अहमद दी अखां दे अंदर आंसू आ गए। कहंदे ने है मां ये तेरियां दुआवां दी बरकत है, ये तेरियां दुआवां दी वजह तो अल्लाह ने पहले हवाई जहाज नूं लेट कर दिता, अल्लाह ने फिर टैक्सी नूं भी खराब करके ते डॉक्टर अहमद नूं तेरे घर। अल्लाह इस तरह दुआ सुनते हैं। कम से मंगन के वास्ते तरीका भी होना चाहिए। असी दुआ मंगने नमाज के अंदर, नमाज तो बाद दुआ मंगने, मस्जिद च बैठे साडा तवज्जो साडा ध्यान किसी और पासे आ। अल्लाह मैनू माफ कर दे, ध्यान ही नहीं है। मेरे नबी ने फरमाया अल्लाह गाफिल बंदे दी दुआ नू कबूल कर दे। नहीं, तू सारी जिंदगी इस तरह दुआ मंगता रह, जिस तरह मर्जी गड़गड़ा के मंगता रहे। अगर तू दुआ अंदर तेरी तवज्जो नहीं, तेनू पता ही नहीं मैं किस हस्ती दे कोलों मंगन डे आवा, अल्लाह दी कसमें तेनू कदी भी वो मुराद मिल सकती नहीं, मिल सकती। इस तरह मंग। मेरे नबी ने फरमाया ओ ऊंची हस्ती है
وہ چوچی ہستی دے کولو سوال بھی اچھا ہی ہویا کردا ہے. اللہ دے کولو جدو منگنا ہوئے نا جھجک نہیں، اللہ فلانی چیز دے، میں دینی میں لینی ہی لینی ہے. منو یاد آ گئے جامعہ سلفیہ دے اپنے عبداللہ انہاں دا نام ہے، شیخ الحدیث، بزرگ نیک آدمی، رب دا ولی ہے. استاد جامعہ دے کہہ رہے نے سچا واقعہ ہے. جامعہ دے استاد کہہ رہے نے اے استاد جی 2 مہینے ہو گئے نے تنخواہ نہیں ملیاں. ہن اے رب دا جڑا بندہ رب دا ولی انہیں اپنے گھر دے نال مدرسے دے نال ایک چھوٹا جہا کمرہ بنایا، اجرا بنایا ہے. اے اس اجرے دے اندر اپنے رب دے کولو دعا کر دے. تے کس طرح دعا کر دے؟ انہاں بابا جی نے اپنے اس اجرے اندر گئے، اللہ نو کہندے نے اے اللہ میں تیرے کولو 1.5 لاکھ ہی لینا ہے، اللہ میں تیرے کولو پورے دا پورا 1.5 لاکھ ہی لینا ہے، میں 1 روپیہ کم نہیں لینا. تھوڑی دیر گزری ہے، ایک بندہ 50,000 روپے لے کے آ گیا. کہندا اے شیخ صاحب میں تہاڈے واسطے تحفہ لے کے آیا ہاں. فرمایا میں نہیں لینے، لے جا. میں تے رب دے کولو 1.5 منگیا 50. اللہ دی قسم ممبر تے بیٹھا سچا واقعہ میں نہیں لینا، چلا جا. اے بندہ اپنا 50,000 رہ کے چلا گیا. اے بابا جی پھر اپنے اجرے اندر چلے گئے. رب نو کہندے نے میں تے تیرے کولو 1.5 منگیا سی، تو 50 کل دیتا ہے. پنجابی دے اندر اپنے رب دے نال اس طرح باتاں کردے پے نے. کدی تو بھی اپنے رب نال اس طرح گلاں کریا کر. اللہ دی قسم جدوں تو رب دے نال اس طرح گلاں کرے گا تینو منگن دا بھی سواد آئے گا تے تینو ہر چیز ملدی ہوئی نظر بھی آئے گی. اے بابا جی کہندے نے اللہ میں 1.5 لاکھ ہی لینا ہے. تھوڑی دیر گزری، شام دا وقت ہویا، ایک بندہ کراچیوں آیا ہے، او دے ہاتھ اندر پیسے نے. کہندا اے بابا جی اے لو میں کراچیوں صرف تہاڈی خدمت اندر 1.5 لاکھ پیش کرنا ہے. منگن دا طریقہ تے منگن دا یقین ہونا چاہیے. اللہ دے کولو اس طرح منگو کہ گویا میں رب کولو لے کے اٹھنا ہے تے میرا رب پھر دیندا بھی ہے، رب عطا بھی کر دینے. نبی زکریا نبی اولاد نہیں ہے، 84 سال گزر گئے، 84 سال دا عرصہ گزر گیا. تے کی دیکھیا؟ چڑیا ہے اپنے بچے نو چوگا دے رہی ہے تے رب دے نبی دے دل تے چونٹ پہنچی، اللہ منو بھی دے دے، میں بھی اپنے بچیاں دے نال اس طرح محبت کراں. رب نو جدوں پکاریا گلا نہیں کیتا، تینو تے منو ملے نا. نمازاں بھی گئیاں، روزے بھی گئے. میرے بھائی نہیں، آزمائش مومن دا وتیرہ ہے. نبی صلی اللہ علیہ وسلم آخری بات ہے، آپ دے کول ایک عورت آئی، یا نبی اللہ میرا خامد فوت ہو گیا ہے، اللہ دی قسم میرے خامن جیسا پورے مدینے اندر کوئی بندہ ہی کوئی نہیں، لیکن مینوں اپنے خامن دا غم اتنا ہے، میں کی کراں؟ میرے نبی نے فرمایا ہے میری صحابیہ اے سلمہ ایک دعا میں دسنا وا، رب تینوں اس تو بہترین عطا کر دے گا. میرے بھائی صحابیہ نے دعا پڑھنی شروع کر دی تھی. کیڑی دعا؟ انا للہ و انا الیہ راجعون، اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا. اے دعا پڑھنی شروع کر دی تھی تے نالے ذہن اندر سوال ہے، کہندیاں نے اللہ میرے خامن تو ود کے تے مینوں کو بندہ ایتھے نظر ہی نہیں آندا. اللہ دے نبی نے فرمایا دعا پڑھیا کر، اللہ تینوں تیرے خامن تو بہترین عطا کرے گا. دعا پڑھدیاں رہیاں یقین دے نال تے نالے اللہ نو کہندیاں نے اللہم اجرنی فی مصیبتی، اللہ مینوں جڑی ہے پریشانی پہنچی ہے واخلف لی خیرا منہا، اللہ دے کولوں سچے دل دے نال یقین دے نال. ماں جی سلمہ دعا کردیاں رہیاں حتیٰ کہ ایک دن اس طرح ہویا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے نکاح دا پیغام بھیج دیتا ہے. اللہ نے خامن دے نال بہترین عطا کیتا ہے کہ نہیں؟ کدی تم ہی پریشانی آئے نا، کو اللہ نہ کرے تینوں فصل اندر نقصان ہویا ہے، تو اے دعا پڑھیا کر اللہم اجرنی فی مصیبتی
وخلف لی خیرا منہا، اللہ اس پریشانی تو مینوں بہترین عطا فرما، بیٹا بیمار ہے، اللہم اجرنی فی مصیبتی وخلف لی خیرا منہا۔ اگر کوئی جانور ڈنگر فوت ہو گیا ہے، رب دا گلہ نہیں کرنا، شکوہ نہیں کرنا، بلکہ اپنے رب دے سامنے گڑ گڑانا ہے۔ آخری بات یاد آ گئی، نبی صلی اللہ علیہ وسلم دا بیٹا 18 ماہ ہے، ابراہیم بچے دا نام ہے، میرے نبی دی گودی دے اندر ہی سا اکھڑنا شروع ہو گئے، نبی صلی اللہ علیہ وسلم دی مبارک اکھاں چوں آنسی گزر دے پے نے، میرے نبی اکھاں چوں آنسو گران دے پے نے، نبی صلی اللہ علیہ وسلم رو رہے نے، صحابی پوچھ دے نے اللہ دے نبی سانو تے رون تو منع کر دے جے، آپ کیوں رو رہے جے؟ میرے نبی نے فرمایا میرے صحابی میں بڑا غمگین ہاں، میرے نبی نے الفاظ فرمائے اے ابراہیم تیری وفات دا تیرے باپ نو اللہ دی قسمیں بڑا دکھ ہے، لیکن میں محمد زبان تے اوہی لفظ لے کے آواں گا جڑے لفظ میرے رب نو منظور ہون گے، میرے رب نو راضی ہون۔ اللہ دی کرنی اس طرح ہوئی، ادھروں نبی صلی اللہ علیہ وسلم دے بیٹے دی وفات ہوئی، ادھروں سورج نو گرہن لگ گیا، سورج گرہن لگ گیا، مدینے دے اندر مشہور ہو گیا، ہر بندے دی زبان تے آ ویکھو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا بیٹے دی وفات دا غم سورج نے بھی منایا ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم دی جدوں تک بات پہنچی، آپ شرک دی